دوستو، میں اگلے شاعر نوں بلا تمہید گزارش کریندا پیاں۔ سٹیج تے آندے پین وچان ادبی قبیلہ دے روح رواں جناب الطاف اویس میانہ۔ دو شعراں دی حاضری لویسن الطاف اویس میانہ، بھرپور تالیاں دے نال تے انشاءاللہ خوبصورت حاضری لویسن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وچان ادبی قبیلہ دی نمائندگی کردے ہویاں بطور حاضری مختصر۔ دوستو، جینوں ملک مکمل شاعر منیندا ہے، جینوں ملک مکمل شاعر منیندا ہے، او ہستی مار ریاض آ۔ بہت مہربانی۔ کہ جینوں ملک مکمل شاعر منیندا ہے، او ہستی مار ریاض آ، جینوں ساریاں صنفاں لکھن دا وڈا حاصل یار اعزاز آ۔ تے چھڑا اپنیاں واسطے ہیرا نہ، چھڑا اپنیاں واسطے ہیرا نہ، سارے جھنگ دا مان تے ناز آ۔ ادراک توں ویکھ تخیل دی اسمان تیکر پرواز آ۔ کیا بات، تالیاں بھائی۔ جی بہت مہربانی، جی بہت مہربانی، جی بہت شکریہ۔ قبلہ لطیف صاحب، جیندے لفظ اویس محتاج ہن ہوندے، جیندے لفظ اویس محتاج ہن ہوندے، اس بشر دا نام ریاض ہے۔ بہت مہربانی۔ جیندے لفظ اویس محتاج ہن ہوندے، اس بشر دا نام ریاض ہے۔ وج گج کے امن دا خلقت نوں دتا ہے پیغام ریاض ہے۔ کیا بات۔ وج گج کے امن دا خلقت نوں دتا ہے پیغام ریاض ہے۔ لطیف صاحب، اللہ پاک دی طرفوں ہویا ہا، اللہ پاک دی طرفوں ہویا ہا ساتھے خاص انعام ریاض ہے، تائیں ادب دی جو دا جیندیاں توڑی رہیا صدر صدام ریاض ہے۔ واہ واہ۔ دوستو، ساڈی بڑی پرانی سہیلی سرگودھا درکھان والے توں آئے ہوئے، بڑے ہی پرانے لکھاری۔ ایہہ وکھری گل ہے بھئی بساں نال ٹنگی ٹنگی کے اج کل موٹے ہو گئے جی، لیکن اوہ اک علیحدہ جیہا مسئلہ ہے۔ مہر صاحب دی عقیدت واسطے تشریف لے آئے ہن۔ میری مراد جناب احمد حیات شاد صاحب، جناب احمد حیات شاد صاحب، بھرپور تالیاں دے نال استقبال کریسو۔ ضلع جھنگ تے آیو دور مہمان، ہر انمول نگینے نوں میرا سلام۔ ترٹ جھنگ دے ادب دا تاج گیا۔ ترٹ جھنگ اچ ادب دا تاج گیا ہے، جیندی شاعری جگ دا راز ہے۔ ترٹ جھنگ اچ ادب دا تاج گیا ہے، جیندی شاعری جگ دا راز آ، جیندا دل ہا مسکن لگدیاں دا، جیندا دل ہک قلب فیاض آ۔ سنگتاں دا شوق تے سنگتاں کن الحمد مایا ناز آ۔ گل مک گئی شادیا بس چا کر، بہوں مخلص مہر ریاض آ۔ واہ واہ۔ تے پر ترٹ گئے جھنگ دیاں رونقاں دے، پر ترٹ گئے جھنگ دیاں رونقاں دے، پہلی او پرواز نہ ہوسی۔ تے جیہڑا لکھدا ملک معاشرے تے، ہن او انداز نہ ہوسی۔ تے جیہڑا دیندا درس پنجابی دے، او مایا ناز نہ ہوسی۔ او شاد مشاعرہ نہیں ہوندا جے مہر ریاض نہ ہوسی۔ تے مہر ظفر واسطے۔ نبھی جیویں دی مہر ریاض دی زندگی، رکھے اونجے کردار ظفر اے۔ نبھی جیویں دی مہر ریاض دی زندگی، رکھے اونجے کردار ظفر اے۔ ہر بشر نوں دل اچ جا دے کے بنے اونجے دلدار ظفر اے۔ تے جیویں پیار دا لہجہ مہر دا ہا، اونجے رکھے گفتار ظفر اے۔ او ربو سر تے آئی اے شاد دا چن، اج بنھ دستار ظفر اے۔ واہ واہ، واہ واہ۔ تے بزم ریاض دے بندیاں واسطے، جیہڑے بزم ریاض دے ادبی بندے، رہون او غمخوار سلامت۔ جیہڑے بزم ریاض دے ادبی بندے، رہون او غمخوار سلامت، جنہاں مہر ریاض دی خدمت کیتی، رہون او دلدار سلامت۔ کیا بات۔ ہن تاج لطیف الطاف عاقب، بندے جیون چار سلامت، بس طیب حیات تے ہاشمی سائیں، اے وی جیون یار سلامت۔ واہ واہ۔ صرف اک شعر واسطے جناب جیون خان آندے پئین، سانوں پتہ نہیں کیہڑا شعر سنائیندے نیں۔ آؤ جی، بسم اللہ جیون خان بھائی، اک شعر۔ آؤ جی، انہاں دے آون تائیں تاڑی لایو، اینوں ویکھ کے ہسنا نہیں، نہیں تاں تسیں مڑ ساری رات ہسدے رہنا جی۔ آ بھائی جیون۔ خیر ہے یار، تعزیتی مشاعرہ، کوئی غلط گل نہ سنو۔ وچان دی غیور عوام، مہر ریاض دے ٹرن نال جس نوں جو جو محسوس ہویا ہے، اوہدے دل نوں پتہ ہے۔ جو مینوں محسوس ہویا، صرف دو لفظاں چ۔ مہر الطاف بھروانہ صاحب، مہر اصغر چیلہ صاحب، تمام معزز مہمان، کہ جو مینوں محسوس ہویا ہے۔ او ساقی وی ٹر گئے، میخانے وی ٹر گئے۔ او ساقی وی ٹر گئے، میخانے وی ٹر گئے۔ او جام وی ٹر گئے، پیمانے وی ٹر گئے۔ نہ پیون دی جیون شوق اگلی رہی اے، جوانی وی ٹر گئی، زمانے وی ٹر گئے۔ بس۔ واہ بھائی واہ۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔